میں او شاعر کو دعوت دینا جیندے کلام واسطے ہر دل سکھ دے، ہر کان سکھ دے سنن واسطے، جیرا سرائکیں دا مانے سرائکی دھرتی تے اگر او ہے تا او واحد دے بیا ہوں دے نال دا کہنی ہی شیر دے نال بہت سونا شاعر، کھلنا ہسنا شاعر اور قداور شاعر جو کہیں خواب ادھر کا ای کڑھوائے رہ گئیے اکھ اکھ نہیں لگ دی، اکھ اوتری وچ کہیں آسیں دا ایجا اٹکے ککھ اکھ نہیں لگ دی، جائے دیدہ زہر جگارے دا ڈٹھے ذائقہ چکھ اکھ نہیں لگ دی، درمند خان لگی جائے دی ہے اکھ ارشد کرا کوشش لکھ اکھ نہیں لگ دی، بھرپور تاڑیاں نال کھڑا تھی تے استقبال کرے سو اساڑی دھرتی دا مان سعید امان اللہ ارشد۔ سے سارے معزز مہمانے کو السلام علیکم، مبارکباد پیش کریں نا اج دے سونے پروگرام کو سجامنے ساڑے بھرا سہیں حاجی درمد خان مستوئی سہیں نظیر کٹبال سہیں انہوں دی ساری ٹیم جائے پتہ نہیں اساں تھی میں لازے دا پروگرام نے دے پیوں پتہ نہیں کتنے جہاڑے کنو محنت کریں دے پیوں سن میں کیونکہ آپ پروگرام کریں دوں سا کوئی شاید پتہ ہے ویلکم آدھوں اپنے باہر علی مہمانے کو اوچتوں جڑے دوست تشریف گئنے ہیں ساڑے گلناز بانو صاحبہ صدر خواتین ونگ سریکی قومی اتحاد اور سریکی قومی اتحاد دے پروگرام کراچی کو شروع کی تن سے ماشاءاللہ میں اسلام آباد لاہور تک گن آج مرکز دا پروگرام ہے، میری خوش نصیبی جو میں اندے میں شامل ہاں اس سارے دوستے واسطے ایک دفعہ تانے مارو چاہ تو میں اپنی حاضری پیش کریں۔ بازار ہے یوسف مل ملدن، بازار ہے یوسف مل ملدن پر پیار دا سودا نہیں تھیندا، گھر پھوک تے گھر اتبار بچائے اتبار دا سودا نہیں تھیندا، ایک ہار تا نہیں جے کو ویچ دیواں، ایک ہار تا نہیں جے کو ویچ دیواں، ہر ہار دا سودا نہیں تھیندا، سر ویندے ارشد کھولیا چاہ دستار دا سودا نہیں تھیندا۔ بہت مہربانی سہیں بازار ہے یوسف مل ملدن پر پیار دا سودا نہیں تھیندا، گھر پھوک تے گھر اتبار بچائے اتبار دا سودا نہیں تھیندا، ایک ہار تا نہیں جے کو ویچ دیواں، ہر ہار دا سودا نہیں تھیندا، سر ویندے ارشد کھولیا چاہ دستار دا سودا نہیں تھیندا، تے اساں مست فقیر ہیں جو آنکھیں بے خوف مچاتے مچ آنکھیں۔ اتنی ماشاءاللہ زوردار شاعری دے بعد میں نفیس جے لفظ سمجھ نام انتہت بھی گالے مگر توجہ ضرور رکھے سو میرے پاس ہے جو اساں مست فقیر ہیں جو آنکھیں بے خوف مچاتے مچ آنکھیں، اساں اپنی تارچ نچ دے گئے پتہ کہیں کہیں پیا نچ نچ آنکھیں، بھامیں آپ بھی کچ دا تھا ہاسے کچ کچے کچ کو کچ آنکھیں، ہی جرمچ دار تے چڑھ گئے ہیں ہی دورچ ارشد سچ آنکھیں۔ بہو محبتاں تے ان کو اپنے آپ دی سود نہ ہائی
کو اپنے آپ دی سود نہ ہائی اثر علمیت توجہ کرے سو جو کو اپنے آپ دی سود نہ ہائی ہاتھ پکڑ جہان تے آن کھڑے دوستم صحیح کو اپنے آپ دی سود نہ ہائی ہاتھ پکڑ جہان تے آن کھڑے جن کو فائدے دے میرے ساہ مک گئے میں کو ہوں نقصان تے آن کھڑے تے کہیں لگ دے بلدی دوزخ دا در کھول دمان تے آن کھڑے اوہ ارشد پیر چھکیں دا پیج کو میں اسمان تے آن کھڑے مہربانی میں بتاؤں استاد رفیق سنگھ نوازش کو اپنے آپ دی سود نہ ہائی ہاتھ پکڑ جہان تے آن کھڑے جن کو فائدے دے میرے ساہ مک گئے میں کو ہوں نقصان تے آن کھڑے تے کہیں لگ دے بلدی دوزخ دا در کھول دمان تے آن کھڑے اوہ ارشد پیر چھکیں دا پیج کو میں اسمان تے آن کھڑے میرے پھرا ایم ڈی گانگا سنگھ بیٹھے کسان اتحاد دے دوست تے میں ہونے دی نظر ہے کہ میں پلوتا پیش کریں دا پہ آج کل جڑا دے لاکھ دے ہر بندے دی آواز ہے جو جڑا زہر ضمیر اچ گھلدا پہ جڑا زہر ضمیر اچ گھلدا پہ تے کو بھولے جو سا کو بھلدا پہ جڑا زہر ضمیر اچ گھلدا پہ تے کو بھولے جو سا کو بھلدا پہ ایمیں تے کل رلے سڑکے تے جویں ساڈا گنا رلدا پہ اے میں اپنے کسان بھیرا میں آسی جڑا زہر ضمیر اچ گھلدا پہ جڑا زہر ضمیر اچ گھلدا پہ تے کو بھولے جو سا کو بھلدا پہ سارے نسلیں یاد رکھے سے نہیں تے کو بھولے جو سا کو بھلدا پہ الیکشن فجر آمن آلائے تے کو بھولے جو سا کو بھلدا پہ ایمیں تے کل رلنے سڑکیں تے جویں ساڈا گنا رلدا پہ تے حق ساڈا وقت دی منڈی وچ کہیں کتھ ویچے کہیں کتھ ویچے سہیں نور محمد سہیں حق ساڈا وقت دی منڈی وچ کہیں کتھ ویچے کہیں کتھ ویچے دربار کہیں بازار دے وچ کہیں اتھ ویچے کہیں اتھ ویچے ساڈے منہ مجبورے مدرے ہن خاموش رہوں جے جت ویچے ساڈے منہ مجبورے مدرے ہن خاموش رہوں جے جت ویچے جدا وکنا ہاول تھت کیا دی جدا وکنا ہاول تھت کیا دی حالات ودا بے تھت ویچے پر ہن چپ دی چادر چیر کریں سچ لب تئیں آون سکھ دے پہ ابراہیم بھٹی سے ہن چپ دی چادر چیر کریں سچ لب تئیں آون سکھ دے پن ساڈا حق کھاون ہن سوکھا نہیں ساڈے بال الاون سکھ دے پہ ہن چپ دی حاضر سے حق ساڈا وقت دی منڈی وچ کہیں کتھ ویچے کہیں کتھ ویچے دربار کہیں بازار دے وچ کہیں اتھ ویچے کہیں اتھ ویچے ساڈے منہ مجبورے مدرے ہن خاموش رہوں جے جت ویچے جدا وکنا ہاول تھت کیا دی حالات ودا بے تھت ویچے پر ہن چپ دی چادر چیر کریں سچ لب تئیں آمن سکھ دے پن ساڈا حق کھاون ہن سوکھا نہیں ساڈے بال الاون سکھ دے پن تے اساں اپنے محبتاں اپنے ایمان اچ پجاون والے دوستیں دی نظر کریں دے پیوں اساں کیا کریں دوں تساں کیا کریں دو جو ہر گھاٹا چاہتے سر اپنے نہ سے کوئی گھٹکی تے نال کیتی ہر گھاٹا چاہتے سر اپنے نہ سے کوئی گھٹکی تے نال کیتی تیرے نا تے حرف کڈیں آیا اسا کئی دی بھوک ہڑتال کیتی تے تیرے ہر دشمن دے تیر اگوں اسا اپنی چھاتی ڈھال کیتی اج ون بیٹھی چڑا کرسی تے کدی موت پوی ساڈی گال کیتی ہر گھاٹا چاہتے
تے سر اپنے نسے کوئی گھٹکی تے نال کیتی تیرے نا تے حرف کڈائیں آیا اسا کئی نہیں بھوک ہڑتال کیتی تیرے ہر دشمن دے تیر اگوں اسا اپنی چھاتی ڈھال کیتی اج ون بیٹھی جڑا کرسی تے کدی موت پوی ساڈی گال کیتی حیران ہے دنیا اج تیرے بیمار ضمیر دے فیصلے تے تو نے اپنا گھر سنبھلیندہ نہیں بدائیں کشمیر دے فیصلے تے او محبتاں آخری ڈو مسدس تے اجازت جڈو ہیں بھائیوال ہاسے تا سدنی کیمیں تے کو نندراں تے میں کو جگارے ملے ڈو ہیں بھائیوال ہاسے تا بھائیوال مگر تے کو نندراں تے میں کو جگارے ملے تو گلابے جباری بہاری ریہو میں جے جھولی اڈی تا انگارے ملے تو گلابے جباری بہاری ریہو میں جے جھولی اڈی تا انگارے ملے میری قسمتی میں ہے یا کوئی پھیر تھے میری قسمتی میں ہے یا کوئی پھیر تھے تے کو کندھی تے میں کو ٹٹارے ملے دوستو بھرپور تالیاں تو گلابیں جباری بہاری ریہو میں جے جھولی اڈی تا انگارے ملے میری قسمتی میں ہے یا کوئی پھیر تھے میری قسمتی میں ہے یا کوئی پھیر تھے تے کو کندھی تے میں کو ٹٹارے ملے آپا ملتے ریہو سے مگر جانیاں ساڑے آپت دے وچ نہ ستارے ملے آپا ملتے ریہو سے مگر جانیاں ساڑے آپت دے وچ نہ ستارے ملے تیری سکھ سیج تے بھی نہ اکھ لگ سکی میں کو کونے دی پولی تے نندر آ گئی ہے خواب خوشیاں دے دیکھن دی لالچ دے وچ میں کو آ دیکھ سولی تے نندر آ گئی آخری مسدس تو آجے محبت دی بارگاہش میں اجازت چاہنا ساڑے میزبانی ماشاءاللہ کہیں بے مہمان دے استقبال واسطے بار تشریف گئن گئن توجہ فرمے صحیح میں آونا لے مہمانے کو ویلکم آدھا ساڑے میزبانی تشریف گئنا میں ایک دفعہ انہیں واسطے تاڑیاں بھرپور مارو چاہ مہمانے دی حوصلہ افزائی تھی ونجے انہیں دا استقبال تھی ونجے میں آخری مسدس پڑھتا پیا صحیح اجازت ہے میں مہمانے تے میزبانے دی ملی جلی انجمن کوئی میں اپنا آخری مسدس سناتے اجازت چاہتا پیا جو ساکو سالیں دی محنت دے بدلے دے وچ صرف سکھنے سہاریں دے سکے نہ دے ساکو سالیں دی محنت دے بدلے دے وچ صرف سکھنے سہاریں دے سکے نہ دے ساڑے لہو رنگ ہنچوں دے مول نہ چکا ساڑے ہونٹیں کو مسکار پھکے نہ دے ساڑے لہو رنگ ہنچوں دے مول نہ چکا ساڑے ہونٹیں کو مسکار پھکے نہ دے تے ظلم اپنے دی راہ کی بچامن کی تے ہون بغاوت کو لالچ دے چھکے نہ دے ظلم اپنے دی راہ کی بچامن کی تے ہون بغاوت کو لالچ دے چھکے نہ دے اج علاوان جے سکھ پیوں تا ویڑا نہ تھی سارے جذبات سون سا کو دکھے نہ دے ساکو سالیں دی محنت دے بدلے دے وچ صرف سکھنے سہاریں دے سکے نہ دے ساڑے لہو رنگ ہنچوں دے مول نہ چکا ساڑے ہونٹیں کو مسکار پھکے نہ دے تے ظلم اپنے دی راہ کی بچامن کی تے ہن بغاوت کو لالچ دے چھکے نہ دے اج علاوان جے سکھ پیوں تا ویڑا نہ تھی ساڑے جذبات سن ساکو دھکے نہ دے تے ساڑے خرچے اتے ملک چل دا حقل ساڑے خرچے اتے ملک چل دا حقل تے کو تاریخ دے ورک بھول دے ودن اوہے ہے سے اساں صرف روٹی کی تے بال ساڑے کراچی تے رول دے ودن تے کچھ کہر اندے دی کس کھا گئی آخری قطع کچھ کہر اندے دی کس کھا گئی تے کچھ اپنے دی آلس کھا گئی یہ جنہیں چندرے بھیجن سے جنہیں کو منگا ڈانی ہم دا کچھ کہر اندے دی کس کھا گئی تے کچھ اپنے دی آلس کھا گئی
5 سال دا بجٹ سریکے دا ایک شہر دی میٹرو بس کھا گئے دوستو اساڑے سریکی وسیب دا مان اساڑے سریکی وسیب دا ہیرا جہندے بارے اکثر سن دوں جو جی میں امان اللہ ارشد سہی ہیں بس ای ہو ہی ہے بیا اندے نال دا کہنی دوستو دوران کلام مشاعرے دی نشست دوران اساڑے محبوب دوست سائیں محمد اکمل جعفری صاحب تشریف گنن اے سونے کٹھ دے وچ انہاں دے نال محبوب دوست میں بھی تشریف گنن انہاں کو سارے سریکی وسیب دی طرفوں ست بسم اللہ کھدوں اور سردار حاجی در محمد خان صاحب دی طرفوں استاد نظیر احمد صاحب کٹپال انہاں دی طرفوں بھی ست بسم اللہ جی آیاں کو اکھ دوں محفل مشاعرہ اپنے اختتام کو پہنچ گئے کیونکہ امان اللہ ارشد سائیں دے بعد کوئی دم مرانا لا نہ بیٹھے نہ آئے نہ آؤ سے تے میں اساڑے علاقے دی معزز شخصیات سائیں حاجی محمد اکمل خان جتوئی صاحب ڈاکٹر ایاز صاحب سائیں اجاز خان دشتی صاحب اور سبزل خان صاحب جام ضیاء صاحب سائیں جمیل خان قریش صاحب تے باقی دوست جڑے تشریف گنن حافظ محمد مکی سانگی صاحب جام فیاض صاحب انہاں سارے کو سائیں استاد نظیر صاحب دی طرفوں اور حاجی در محمد خان صاحب چیئرمین یونین کونسل سردارگڑھ دی طرفوں سارے کو ست بسم اللہ آکھ دوں دوستو ہون ایک گیت دے ہوتے ایویں جھمر تھی سے رقص دا شیڈولے ہوں تو بعد اساڑے سریکی وسیب دے نامور فنکار گلوکار وہ اپنے فن دا مظاہرہ کرے سن آؤ سارے رالتے دیکھ دوں جیرے شیڈول شامل جھمر